او ہو، اجے تک آئے نہیں، پتہ نہیں کتھے رہ گئے نوں۔ اگے تے مینوں اوہ مال جیہڑا ہے ہفتے وچ دو دو واری لیندے دیندے نوں، دین لین میرا چلیا ہویا۔ پتہ نہیں کی چکر ہے۔ چلو کوئی گل نہیں، آ جاسن، اوہناں وی تے دیہاڑی لانی ہوندی ہے۔ مینوں آودے بالاں دا وی خیال ہے، اوہناں دا وی خیال ہے۔ کوئی گل نہیں، ٹینشن والی گل نہیں، اج آ جاسن۔ دھپ بڑی نا، ہو سکدا شام نوں آون۔ کوئی گل نہیں، میرا وی 1000 روپیہ ایڈوانس ہے اوہناں لئی۔ آ گئے تے ٹھیک ہے، نہیں تے اوہناں نوں گھروں لین ٹر جاساں۔ ایہدے چ کیہڑی گل ہے؟ پریشانی آپاں نوں تے ہے کونی، اپنا تے مال اوہ نہیں لین گے، کوئی ہور لے لیسی۔ ہیں؟ السلام علیکم استاد جی۔ او وعلیکم السلام۔ او چٹکو، او چٹکو۔ ہاں جی۔ کیسا بندہ توں پایا گیا؟ بہہ جا، ایتھے بہہ جا۔ آہ جیہڑا تیرا کالا دودھ ہے نا نال، ایہہ تینوں کاروبار نہیں کرن دے گا۔ تے میں تے سویر دا اڈیکدا پیا، کتھے رہ گیا سیں؟ ہاں بھائی استاد۔ ہاں۔ ہن تیرے نال اسی گل کرن آئے آں۔ ہاں، اگے کیہڑی؟ تینوں تھاپیاں دیندے سی 5 روپے۔ اچھا۔ ہن ہر شے مہنگی ہو گئی، ہن تھاپی ملے گی تینوں 10 روپے۔ اوہ کیوں؟ اوہ کیوں بھائی جی، گھیو ہو گیا 450۔ ہاں، ایہہ تے پکی گل ہے۔ تے تھاپی دیواں گے 10 روپے ہک۔ پچھلی واری نواز شریف دی حکومت آئی۔ ہاں۔ میں تھانے پھڑیجا۔ ہاں۔ مینوں پنجاں تھاپیاں دے 5 لتر لگے ہن۔ ہاں۔ ہن دور ہے عمران خان دا۔ ہاں، ہاں۔ بے فارم ای نہ نا بنیا ہووے، ہاں، تے بچے نوں سکول وچ داخل نہیں کردے۔ ایہہ تے گل پکی ہے۔ جے ساڈے نال چلنا ای، ہاں، تے تھاپی 10 روپے دیساں۔ کٹھے 5 روپے ودھا دتے نیں؟ ہاں جی ہاں۔ پٹرول کتھے گیا کھلا؟ پٹرول تے بہت مہنگا ہویا پیا۔ عمران خان لمب کڈھی کھڑا، عوام دی لمب۔ ہاں۔ کی آہنا، ایویں نہ پریشان ہو، کر لاں گے ریٹ the. ہن اگلے تھانے گھٹ تے باہرو باہر ہی لیتراں وچھاندے نے، باہرو باہر جتھے چور پھڑی جاوے۔ ہاں، ہن تاں ڈیریاں چ وی لمیاں پا لیندے نا۔ چلو کوئی گل نہیں، ریٹ the کر لینے آں۔ ٹھیک ہو گیا۔ نالے جے اس عورت دی اسی تھاپیاں لانے آں نا، اوہ بہت کبھی عورت ہے۔ پینو اوندا ناں ہے۔ او بھائی، میری سنو گل۔ ہاں جی۔ پینو ہووے یا شینو ہووے، مینوں کسے نال کوئی غرض نہیں۔ میں تے لینا مال تے پیسے دینے نوں۔ نہ تیرے 10، نہ میرے 5۔ پورے 7.5 روپے دی تھاپی لواں گا تے جاؤ لے کے آؤ، مکاؤ کم۔ ٹھیک ہو گیا جی، کتے تینوں مال دینا ہے، اگلی پھیکی مڑ ڈٹھی جاسی۔ او کر لاں گے، پریشان نہ ہوو۔ آ چلیے۔ ویکھ تے حیران آں بھائی، چوراں دے وی ڈبل ریٹ ہوئے پئے نیں۔ چلو کوئی گل نہیں، اوہناں مہنگا مال کیتا، آپاں اگاں مہنگا ویچاں دے، کوئی گل نہیں، پیسے پورے۔ پریشانی والی تے گل ہی کونی۔ مینوں دتی نا 7.5 روپے دے حساب نال، اگاں میں 15 دی ویچدا ساں شبالو نوں، میں ہن 20 دی کر دیساں۔ جانا جا کے اوہناں نوں سنا کے آنا کہ بھائی مال مہنگا ہو گیا۔ ہاں۔ اچھا چودھری شبلو، بالن کوئی نہیں تے بھٹھی بند پئی گئی۔ اوہو یار، گل تاں توں وی صحیح آہنا ایں۔ او یار، اوہ گندا جیہا بندہ ہے، ہر واری ٹائم تے مال دے جاندا سی، اس واری پتہ نہیں کیوں لیٹ ہو گیا۔ اگے تاں ہر واری ہفتے دو دو تن تن چکر لاندا سی، اس واری ہالے تک آیا نہیں دا۔ سارا مال مکا پیا ای، بھٹھی بند پئی، اٹاں خراب ہو جانیاں نیں، ادھیاں پکیاں تے ادھیاں کچیاں نہیں۔ یار، اوہناں نوں چلانا وی تاں مجبوری ہے۔ ہاں جی۔ او ٹھیکیدار شبالو، مال دیسیں تے چلسی، نہ تے گل ہوئی سی ہر شے۔ اوئے اللہ خیر کرسی، نہیں گل ہوندا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او ٹھیکیدار، کی حال ہے؟ شوکی، بہہ۔ اوئے ہوئے، ٹر ٹر کے اک تیری آہ سڑک جیہڑی ہے، اوہ کچی آ، ویکھ ببل نال کی حال ہویا ہے۔ بن جاسی، بن جاسی سڑک سال تک۔ تیرے نال آیا میاں ضروری گل کرن۔ جی۔ شروع توں لے کے اج تک مال میں تینوں دے رہیا۔ بالکل۔ ہیں؟ بالکل۔ تے ریٹ the کدے وادھا گھاٹا نہیں ہویا۔ بالکل صحیح ہے۔ اللہ تیرا بھلا کرے۔ گل ایہہ آ، پچھوں مال ہو گیا مہنگا۔ اچھا۔ میں اگے تینوں دیندا ساں 15 روپے دی تھاپی۔ بالکل۔ بھائی ہن جیہڑا پٹرول وی مہنگا، ہر شے مہنگی ہے، میں تینوں دیا کراں گا 20 روپے دی تھاپی۔ او یار، بھاویں 20 دی دے تے بھاویں 30 دی دے، میرا ہوندا پیا مال سارا خراب۔ بھائی مال آیا پیا، توں بندے گھل، میں چکان والا بناں تے کم شروع کر۔ ٹھیک ہے یار، ٹھیک ہے یار، شکریہ۔ توں وی جا، ایہناں نال جا کے مال چک لیا تے توں وی جا۔ آ جاؤ، آ جاؤ۔ چھیتی جاؤ، چھیتی۔ چکانا ایہناں نوں۔ چھیتی جاؤ، پچھے کم خراب نہیں کرنا سارا۔ بھٹی بند ہو گئی تے رزق کیویں کماواں گے؟ نہیں، نہیں، نہیں۔ بھاویں ہووے 30 دا مال تے بھاویں ہووے 40 دا، ایہہ لینی مجبوری ہے۔ او لے پئے چٹکی، مال سکے تے پہنچ آئے تے لاہ کے نکلن والی گل کریے۔ ہیٹھاں بہسیں تے میں لاہساں، نہیں تے میں تاں ایتھے ہی رہساں۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے، لاہو جی۔ ہاں، ایتھے ہی کھلا رہوے کری بڑی چس آئی۔ ایتھے توں پراں منہ کر کے کھلو، بھلویں میں۔ ایتھے بہہ جا۔ اوئے دانی، اج تاں سکے مال تے لے کے آیا، خدا دی قسم، اج تاں استاد دی لمب کر دیاں گے۔ او دانی، او لمب تے ویکھ، دو تن تھاپیاں لائیے، سکے دے ای پیسے لے جاسن، 1000 روپیہ اوندا ایڈوانس آیا ہویا۔ اے اگوں ویکھ، اگوں، میں پچھوں ویکھنا۔ چل نکل اگاں آرام نال۔ نکل، نکل، نکل۔ اے نکل جا، نکل جا توں۔ میری ٹینشن نہ لو، میں چڑھ گیا۔ چل۔ تھاپیاں سکیاں لو تے لا لواں، کوئی لا نہ جاوے۔ اوئے ہوئے، ساریاں تھاپیاں کنے لا لئیاں نیں؟ میں ساریاں گلیاں تھپ تھپ کے مر جانی آں۔ کیہڑا ہیگا جیہڑی میری ساریاں تھاپیاں ای لے گیا؟ آ نکے نکے ہونے، مینوں تاں چٹکی دے کم نیں، ہور کوئی نہیں ایہہ کم کر سکدا۔ اج اینوں میں دسنی آں۔ ہے نی رحمت، جے میریاں تھاپیاں تے نہیں توں کدھرے لائیاں؟ نہیں، میں تے نہیں لائیاں۔ توں وی نال لا کے آنی، میری پتہ تھاپیاں کون لے گیا ہے؟ توں تے نہیں کدھرے لائیاں؟ میں آپ لا کے آئی آں، میں تے نہیں لائیاں تیریاں تھاپیاں۔ مینوں کی ضرورت پئی اے؟ مینوں تے چٹکی چور ہیگا، اوہ تھاپیاں لاہ کے لے گیا ساریاں۔ میں تھپ تھپ کے مر گئی، اوہ ساریاں لے کے چلا گیا۔ لبھو نا چٹکی، ہے کتھے اے؟ اوہ پتہ نہیں کتھے مردا پھردا، اوہنوں میں ہن دسنی آں۔ آ چھوری، کے رولا پائی کھلوتی ایں؟ ہاں جی چوہدری صاحب۔ آ میرے آلو چگیندے پئے تے آلو تے چگ تے بوریاں بھرو۔ چوہدری صاحب، تہاڈے آلو بعد چ اسی چگاں گے، پہلے ساڈا چور سانوں لبھ کے دیو۔ او چورنیاں لبھدیاں نہیں پئیاں، میرے آلو خراب ہوئی جاندے۔ چوہدری صاحب، اوہ وی کر لواں گے، ساڈیاں تھاپیاں چٹکی چور لاہ کے لے جاندا روز، اسی کی کریے؟ ہن میں پہلے تہاڈی تھاپیاں لبھ دینا۔ ہاں، نہیں، سانوں چور لبھ کے چور لبھ کے دیو، تھاپیاں بعد چ لبھ جان گیاں آپے۔ چٹکی؟ ہاں، چٹکی سانوں لبھ کے دیو۔ چل آؤ، آؤ، آپاں اوندا پتہ کرنے آں۔ چل، چل، چل۔ آ چسکی لا جا۔ چل لا گیا۔ ایتھے بیٹھا، ایتھوں the time دتا سی، ایتھے رکھے نا۔ آ جاندا کدوں، اوہدے نال مڑ تھاپیاں نوں دینے آں۔ ہیٹھاں رکھ، ہیٹھاں۔ چل، گڈ کھول چا۔ اوئے ہاں بھئی چٹکی۔ ہاں جی، آ گئے نیں۔ پہنچ گیا ٹکانے تے؟ ہاں، مال آ گیا استاد جی۔ واہ جی واہ، مال آ گیا۔ ہاں جی۔ آ دیو، دیو، نال میں بندے نال لے کے آیا۔ آ ویکھ، پیور مال سکا۔ سکا، اوئے بھائی، اے وے، ہاں، سکا، پورا برود۔ ویکھ لے۔ اے تاں گلی لگدی پئی آ۔ آ نہیں یار، آ اک نمبر اے مال۔ اچھا، آ چٹکی کھلوتا ای۔ اے چٹکی۔ آ تھاپیاں۔ اے چٹکی، اے نیں تھاپیاں۔ اے ساڈیاں تھاپیاں۔ کی ہویا، کی ہویا؟ اج انہاں دی پٹیاں سنبھالے کائے کھلوتے نیں؟ او کیوں اے؟ او توں تے آہنا میں گھروں تھپا کے لیانا اے۔ نہیں، اے ساریاں تھپیاں نیں چوہدری صاحب۔ آپدیاں تھپیاں، آ بالک جیہڑے آئے کھلوتے نیں، ہاں؟ آ ویکھ۔ بھج نہیں، بھجن نہیں۔ آ تسی سیانو کھا، ہتھ اتے لا کے ذرا سیانو کھا۔ اے پھڑو ہتھ وچ۔ آ جیہڑے تیرے نکے نکے پیر لگے، نکے نکے پیر۔ آ ویکھ، پورا اتے ہتھ بنیا کھلا اے۔ آ چوری دا مال مینوں ویچدا رہیا۔ ہاں؟ اینوں سزا دینی میں۔ ہاں، اینوں سزا دیو چوہدری صاحب۔ پچھاں میرے پنڈ چ اے تھاپیاں نہ لاسی، کوئی چوری نہ کرسی۔ ہاں جی۔ کھوتی تے بٹھا تے ایندا منہ کالا کر تے ست پھیرے دینے پنڈ۔ چوہدری صاحب، اینوں سزا دیو۔ اوئے ہوئے، انہاں دوواں نوں؟ دوواں نوں۔ اچھا جی۔ ہاں جی۔ چلو میں وی تہاڈے نال، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ۔ کھوتی تے بہو، تھاپیاں آ کے چکاں گے، تماشا بنایا۔ تماشا بنائی کھلوتے نیں۔ چوہدری صاحب۔ ہاں جی۔ ایندا تے ویسے منہ جیہڑا اے، گل سن کے کالا ہو گیا۔ ہاں۔ ایندا وی منہ لٹک گیا تے انہاں پنڈ دا آپاں چکر دوانے آں۔ چھ چکر ہو گئے، آخری چکر رہ گیا۔ ہاں جی، ہور چکر دوانے، چلو۔ چل۔ چل، چل، چل۔ ہاں۔ پچھاں چوری کرسو؟ نہیں کردے چوہدری صاحب۔ کرو گے؟ نہیں کردے۔ توبہ کرو۔ توبہ، میں تے کن نپی کھڑا۔ پورے پنڈ دا چکر لگے گا۔ میری توبہ، میری توبہ۔ توبہ، میری توبہ۔ ایسی مزید فنی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے چینل بھٹی دا ڈیرہ کو سبسکرائب کریں۔ شکریہ۔